سردار نبوت دا دو ویر امام نے میرے میں غیرت ہاں پنج تن دی میرا تعارف آن ڈسا دے کچھ کر نظراں ہٹ جام مجمیں دیاں پر دے دارا تو یا بند بازار کرا دے تقسیم کرا لاشاں لاشاں دی پہچان رہے بس چپ مظلوم دکھا گئی ایک بار کٹیاں باما تو پابندیاں سین لوا دے میں پیش ہوں گی کیویں دربار دی پیش والی آویرن جاچ سکھا دے قید سی لیکن ہویا سر مقاتب غازی دا شہزادی عرش فرش دی جے ویکھنی جنگ میری تینوں کن بھی کہنا
بس لڑن دا حکم سنا دے باداران ممنون ہمیں میدار زینب دے درد مناون لئی کر شکریہ آپ ادا دے آجا غازی